سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمایا انس عن عبد اللہ بن عباس رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا مررتم برعاد الجنة فرتوا قیل یا رسول اللہ ما رعاد الجنة قال مجالس الذکر او کما قال لجپال کریم دے غلاموں میرے لجپال آقا کریم علیہ السلام نے صحابہ نو ارشاد فرمایا صحابہ جدو جنت دے باغ میں جو گزرو نہ تے کچھ کھا پی لیا کرو تے کچھ چر لیا کرو صحابہ عرض کر دینے سونے ودوہا دے مکھڑے والے علم نشرہ دے سینے والے تاہا دی جبینے والے ما زاغ دے کچل والے سونے من موڑے اے تے دسو ناؤ اے جنت دے باغ زمین دے کس طرح آگئے نے اللہ نے تے جنت ست آسمانت اتے پڑھائیے تے زمین تے ایک اس طرح جنت دے باغ آگئے نے آؤ سنو علماء تے علم نشان میرے دوستو لجپال نبی دے لب کھلے میرے آقا اپنی مرضی دے نال نہیں بول دے کیونکہ اللہ دا قرآن وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى رب فرماتا ہے دنیا والے ہو میرا یار اپنی مرضی دے نال نہیں بولدا تے میں جدو رب کہنا ہوں تے میرا یار ادو بولدا ہے میرے لجپال نبی نے صحابہ نو ارشاد فرمایا تے علم تے علماء دی شان بیان فرمایا صحابہ دنیا دے اندر جنت دے باغ کیڑے نے جنت دیاں کیاریاں کیڑیاں نے جنت دے کھیت کیڑے نے تے حرکت نے صحابہ حرکت نے سونے پھر دسونا فرمایا مجالس العلم فرمایا علم دی محفل جتھے لگی ہوئے نا علم والے لوگ بیٹھے ہوئے نا درس قرآن پیا ہوندا ہوئے درس حدیث پیا ہوندا ہوئے نبی دی شانہ پیا بیان ہوندیاں ہوئے نا فرمایا اس جگہ تے بیٹھ جایا کرو کچھ گلاں سن لو گے اللہ جنت دے پھل عطا فرما دے گا دوستان گرامی آؤ علم دی کیڑی کیڑی عالم دی شان بیان کریے طالب علم دا مقام ہے جامع ترمذی دی روایت میں عرض کردہ جاواں انس بن مالک رضی اللہ تعالی قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من خرج فی طلب العلم کان فی سبیل اللہ یرجیا سنے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا او دنیا والے ہو جڑا دین دا طلب علم ہوندا ہے نا جڑا دین دے نال پیار کردا ہوندا ہے جڑا دین دی خاطر اپنے گھر بار چھوڑدا ہے نا فرمایا انہوں عام سمجھنا نہ سمجھنا اس نو عام بندہ نہ سمجھنا وہ جب تک دین دی طلب دے اندر رہندا ہے تے جب تک علم دین حاصل کردا رہندا ہے وہ ان سمجھو اللہ دی راستے دے اندر جہاد کردہ ہونا ہے سامنے دی وقار آؤ میں اور ایک حدیث سنا دینا ہوا جناب والا حضرت انس رضی اللہ عنہ بیان فرما دینے حضرت ابو ہریرہ بھی جرابی نے جامع الصحیح دی روایت لجپال کریم علیہ السلام نے ارشاد فرمایا من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہ طریقا فی الجنہ او کما قال علیہ السلام میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ جڑا آدمی گھروں نکلدا ہے نا جڑا گھر بار چھوڑدا ہے نا جڑا اپنے ماں باپ نو چھوڑدا ہے نا اور چھوڑ کے پھر راستہ کیڑا اختیار کردا ہے عزیزان گرامی تیرے میرے راست بیٹے آج میری اولاد اگر راستہ بازار دا اختیار کرے نا تے راستہ برا ہے اگر تیری میری اولاد سینما گھر نو جاوے تے راستہ برا ہے اگر
تیری میری اولاد کو اپنی باغ تے گٹ والا سیر کرن واسطے جائے نا، یہ راستہ اچھا نہیں، راستہ برا ہے۔ میرے لجپال نبی نے فرمایا جڑا آدمی راستے تے چل رہا ہے لیکن او دی طلب اے ہوندی ہے میں علم دین حاصل کراں گا، آؤ سنو دین دے طلب علم واسطے اللہ دے محبوب نے کتنی بشارت عطا فرمائی ہے۔ فرمایا جڑا دین دے راستے تے چلدا جاندا ہے، چلدا جاندا ہے، چلدا جاندا ہے، اللہ اس واسطے جنت دا راستہ آسان کردا جاندا۔ علم دین